گواچے ہیرے لبھ کے، تے جیہڑے کوئی آہندے نیں نا کہ نہیں لبھنے لال گواچے تے مٹی نہ پھرول جوگیا۔ پر ایہناں نے مٹی پھرولی، ویلے دی دھوڑ پراں کیتی۔ اوہناں دے مہاندرے جیہڑے نیں نا، اوہ گواچے مہاندرے لبھے تے اوہ ڈلکاں ماردے تارے جیہڑے بدلاں اولھے لکے سن، اوہ اوہناں نے جدوں سامنے لیاندے تے واقعی ہی اوہناں نے جیہڑا کم کیتا سی، اوہ سراہن جوگ سی تے اوہ اس قابل سی کہ اوہناں نوں اس کم نوں سامنے لیاندا جائے۔ تے حفیظ صاحب نے جدوں تک ایہہ کم کردے رہے تحقیق دا، اج کل تے تنقید والے پاسے زیادہ آئے نیں، ایہناں نے تحقیقی حوالے نال بہت زیادہ کم کیتا۔ اوہ ساریاں کتاباں جیہڑیاں نیں، اوہ سارے آرٹیکل جیہڑے نیں مختلف پنجابی رسالیاں دے وچ، کھوج وچ، انٹرنیشنل وچ، لکھاری وچ، نوائے وقت، رویل وچ، میٹھی وچ، ہور مختلف رسالیاں دے وچ چھپدے رہے۔ فیر بعد چ کتابی شکل وچ وی شائع ہو گئے۔ تے اساں کوشش کیتی کہ اوہناں دیاں جیہڑیاں کتاباں چھپ چکیاں نیں، تحقیقی، تنقیدی، نعت دیاں، تے اوہناں کتاباں دے اتے سارے دوستاں کولوں، مختلف سکالراں کولوں تبصرے، جائزے، تنقیدی مضمون، اوہ سارا کجھ لکھوا کے تے اک کتابی شکل دے وچ جیہڑا نا شائع کیتا جاوے۔ تے اساں تناں ڈاکٹراں نے رل کے اک ڈاکٹر نوں خراج تحسین پیش کیتا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ ساڈیاں ماشاءاللہ۔ ایہہ ہسپتال ہی ہو گیا پورا فیر۔ آپ ہی ہسپتال ہی ہے۔ مہربانی۔ باقی مرید تے آپ ڈاکٹر بن گئے۔ ایہناں نے ہی سانوں ایہہ تحقیق والے پنڈے پایا سی تے اساں سمجھدے ہاں کہ اساں ایہہ فرض نہیں لاہیا، کم تے جاری رہے گا۔ بہرحال، ایہہ کتاب جیہڑی تہاڈے ہتھاں وچ ہے تے میں چاہواں گا قاضی صاحب سارے دوستاں نوں جیہڑے آئے نیں اوہناں نوں کتاب دین۔ تہاڈا بہت شکریہ۔ لو جی، thank you.